الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وبالأسحار هم يستغفرون وفي أموالهم حق للسائل والمحروم وبالأسحار هم يستغفرون اہل ایمان دی نشانی ایوے پچھلی رات جا کے اپنے رب کولوں استغفار کر دینے وفی اموالہم حق للسائل والمحروم اور اپنے مالاں چوں سوال کرن والیاں نوں
اور نہ سوال کرن والیاں نو عطا کر دینے۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دی بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے، جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 26واں پارہ، سپارے دا رکوع 18واں، سورت دا نام سورہ زاریات، سورت دا رکوع پہلا۔ انسان تے اللہ دے بے شمار انعامات اور احسانات نے کاروبار، اولاد، اور مال و دولت دی فراوانی ہر چیز دی زد پائی جاندی ہے دنیا دے اندر۔ اگر ایک دوسرے دی زد نہ ہوئے تو کسی چیز دی اہمیت واضح نہیں ہو سکتی۔ روشنی اور اندھیرا آپس دے اندر دو متضاد چیزاں نے۔ اگر سدا سورج چڑھیا رہے، ہمیشہ ہی روشنی رہے، تے ایدی اہمیت دا اندازہ نہیں ہو سکتا۔ روشنی دی اہمیت دا پتہ ادوں لگدا ہے جدوں اندھیرا چھا جاندا ہے۔ انسان سدا ہی صحت مند رہے، بیمار نہ ہوئے، سر پیڑ بھی نہ ہوئے، تے اینو صحت دی قدر دا اندازہ ہی نہیں ہو سکتا جب تک بیماری نہ آئے۔ بیماری آؤندی ہے، سر پیڑ ہوندی ہے، بخار آؤندا ہے، اور خدا نخواستہ کوئی موذی مرض تو بندہ پریشان ہوندا ہے۔ صحت دا اندازہ ادو ہوندا ہے اور قدر ادو ہوندی ہے۔ امیری اور فقیری دو متضاد چیزاں نے۔ اگر بندہ سدا ہی مالدار رہے یا کاروبار کرے تے ہمیشہ ہی انہوں کاروبار چ منافع ہوئے تے انہوں ایڈی دولت دی اہمیت دا اندازہ نہیں ہوندا جب تک کاروبار چ کوئی معمولی جہا نقصان نہ ہوئے، بڑا ہوئے یا چھوٹا ہوئے۔ یعنی ادو اندازہ ہوندا ہے جدوں کاروبار چوں پریشان ہوندا ہے، مال گھٹدا ہے، تو مال دی تقسیم اللہ ذل جلال نے اپنے کول رکھی ہے۔ تسی کدی اندازہ فرمایا کئی ایسے لوگ نے کہ سارا ٹبر کماندا ہے تے سارا دن کماندے نے،
تے دو ڈنگ دی روٹی بھی پوری نہیں ہوندی. اور کئی ایسے نے کہ ہے بھی ان پڑھ نے، چٹے ان پڑھ، جاہل، شاید انہاں نو اپنے سین کرنے بھی صحیح نہیں آوندے تے آندے نے او مٹی بھی پھڑ لین تے رب سونا بنا دیندا ہے. یہ تقسیم اللہ ذوالجلال والاکرام دیے. ہن اگر اللہ نے مال دولت دی فراوانی عطا فرمائی ہے تے ظاہر بات ہے تیرے کول کوئی منگن والا بھی آئے گا، کوئی سوالی آئے گا، تیرے کو سامنے آ کے اپنا ہاتھ پھیلائے گا، دستے سوال دراز کرے گا. ہن تیرا اے حق ہے کہ تینوں اللہ نے مال و دولت عطا فرمایا تے کسے غریب نو واپس نہ خالی موڑی، کسے ماڑے نو اپنے دروازے تو چھڑک کے واپس نہ کلی. ایسا نہ ہوئے کہ کتے کائنات دا رب تیرے تے ناراض ہو جائے. تو آئیے ذرا دیکھیے، میں چاہنا آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں اس حوالے نال چند باتاں تہاڈی خدمت دے اندر پیش کرنا چاہنا کہ سوالی جیڑا سوالی دروازے تے چل کے آئے تے او دی حوصلہ افزائی کرنی چاہیے، سوالی تے خرچ کرنا چاہیے، سوالی دی عزت افزائی کرنی چاہیے. اور اگر انسان اپنے دروازے تے آئے سوالی کولوں منہ پھیر لے، چھڑک مار دے، اے گل نہ عرش والے خدا نو وارا کھاندی ہے، نہ مدینے والے مصطفیٰ نو وارا کھاندی ہے صلی اللہ علیہ وسلم. تو میں چاہنا آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر سوال کرن والے سوالی نال حسن سلوک نال پیش آنا، پیار نال پیش آنا، دینا لینا او اگے قسمت مقدر دی گل ہے. سوالی نال اچھے انداز حسن سلوک نال پیش آنا چاہیے. تو آئیے ذرا اللہ دا قرآن سماعت فرمائیے اور آمینہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دے فرامین گرامی نو اپنے دل و دماغ دیا تختیاں تے ذرا منقش فرمانا. پہلے اے بات ذہن نشین فرما لو کہ جدے کو سوال کیتا جاندا ہے او دے دروازے تے کوئی چل کے آوندا ہے، میں نہ رب دا شکریہ ادا کرنا چاہیے کہ اللہ نے تینوں ایس انداز نال دین والا بنایا، منگن والا تینوں نہیں بنایا. آؤ ذرا قرآن دے الفاظ تے غور فرمانا. اور اللہ ذوالجلال اپنے پیاریاں دی اے خوبی بیان فرما رہے نے. اللہ ذوالجلال فرماندے نے ان المتقین فی جنات و عیون، ان المتقین فی جنات و عیون آخذین ما آتاہم ربہم انہم کانوا قبل ذالک محسنین وَكَانُوا قَلِيلًا مِّنَ اللَّيْلِ مَا يَهْجَعُونَ وَبِالْأَسْحَارِ هُمْ يَسْتَغْفِرُونَ وَفِي أَمْوَالِهِمْ حَقٌّ لِلسَّائِلِ وَالْمَحْرُومِ. اللہ ذوالجلال والاکرام اپنے مومن تے مواحد بندیاں نو اپنے جنت دا جدوں حقدار بنا دیں گے، جنت دے اعلیٰ تے بہترین سایاں دے اندر اے بہندے ہوئے چشمیاں دے اندر اپنا وقت گزار دینے پہ تے ایک کیوں یہ چیزاں لبیاں نے آخذین ما آتاہم ربہم، اپنے رب کولوں او اجر لیندے
نے پیا اپنے رب کولوں او ثواب حاصل کر دینے پیا آخذین ما آتاہم ربہم انہم کانوا قبل ذالک محسنین جڑے دنیا دے اندر کام نیکی والے کر دے رہے اللہ دی رضا والے کام کر دے رہے تے انہاں تو خوبی کی سی اللہ ذوالجلال فرماندے نے کانو اینا خوبیاں دے مالک سن اے بندے تے جنہ دا بدلہ اج رب العالمین جنت دی شکل چاہتا فرما رہے نے اللہ فرماندے نے کانو قلیلا من اللیل ما یہجعون اے راتانو گھٹ سوندے سن اے جے اللہ والیاں دیاں خوبیاں تے نشانیاں دعا کرو ہاں اللہ سانو بھی راتاں دا جاگنا نصیب فرما دے قسمتاں والے بھاگاں والے اور نصیباں والے او لوگ جے جنہ دیاں راتاں مسلیاں تے مالک دے سامنے روندیاں گزر دیاں نے اور یار اسی تے گناہگار خطاکار سیاہکار تے ساڈے پلے شے کوئی نہیں وہ ساری کائنات دے امام حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جنہاں نو رب العالمین نے معصوم عن الخطا بنا دیتا آپ دی غلطی ہے ہی کوئی نہیں گناہ ہے ہی کوئی نہیں تے میرے مصطفیٰ علیہ السلام دیا راتاں گزر دیا نے آرام کر کے نہیں سو کے نہیں بلکہ حضور علیہ السلام مصلی پاک تے کھڑے ہو کے تے ساری رات اپنے رب دے سامنے روندیاں گزار دیں دے اور حالت کیفیت کی ہے فرماندے نے ہے ساری کائنات دے امام نے اور حالت کی ہے کٹن راتا مسلے تے گناہ ہے ہی کوئی نہیں غلطی ہے ہی کوئی نہیں پر حالت کی ہے کٹن راتا مسلے تے کھلوتیاں پیر سج جاون اللہ آنکھے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہووے اللہ آنکھے نہ جاگتنا عبادت ہو جئی ہووے اور جڑے کنڈے سٹن راوچ جڑے کنڈے سٹن راوچ اونا دیاں گٹھڑیاں چاوے جڑے کنڈے سٹن راوچ اونا دیاں گٹھڑیاں چاوے دعاواں نال بخشاوے شرافت اے ہو جئی ہووے کائنات دے امام علیہ السلام راتاں مسلیاں تے گزار دیندے اور قرآن نے رحمان نے اپنے پیاریاں دی خوبی دسی ہے کانو قلیلا من اللیل ما یہجعون راتانو گھٹ سوندے نے تے کر دے کی نے وبالاسحار ہم یستغفرون کتے پچھلی رات جاگن دا نظارہ تے کرو تھوڑی جی کسے ویلے ہمت تے کریے تے جے کتے پچھلی رات دا جاگنا رب نصیب کر دے وے تے اے دا ذائقہ تے اے دا مزہ انہوں ہی پتہ ہے جڑا مالک دے سامنے اور تجربہ کر کے کدی ویکھو جیڑے لوگ پتھر دل نے نا آندے نے رونا نہیں آؤندا رب دے سامنے رونا نہیں آؤندا پچھلی راتی اٹھو تے کو 2-4 رکوع نماز اندر پڑھو پاوے اتوں ویکھ کے ہی پڑھ لو تے پھر جدو مالک دے سامنے سر سجدے چ سٹے گا تیرا دل موم ہو جائے گا دعا کرو اللہ ساڑے دل نرم فرما دے پتھرہ
اللہ نالو سخت ساڈے دل ہو گیا نے او دی نافرمانیاں کر کے اللہ ذوالجلال فرماندے نے وَبِالْأَسْحَارِ هُمْ يَسْتَغْفِرُونَ اونا دی نشانی ایوے پچھلی راتی اٹھ گئے اپنے رب کولوں گناہاں دی معافی مانگ دینے اگلی خوبی کی ہے جڑی میں دسنا چاہنا اللہ فرماندے نے وَفِي أَمْوَالِهِمْ حَقٌّ لِلسَّائِلِ وَالْمَحْرُومِ اللہ نے جیڑا انہاں نو مال رزق عطا فرمایا اس مال وچوں خرچ کر دینے جیڑا سوال کردا اونوں بھی دیندے نے جیڑا سوال نہیں کردا اونوں بھی عطا کر دینے یعنی اپنے اللہ دے رستے دے اندر اپنا مال لٹاندے نے کوئی منگے تے پھر تے ضرور دیندے نے تے جے نہ بھی منگے تے بندہ سمجھدا ہے کہ اے بندہ حاجت مند ہے ضرورت مند ہے اور ویسے بھی نبی علیہ السلام نے فرمایا اصل مسکین تے سوالی او نہیں جیڑا دو کھجورا منگدا پھرے گھراں چوں دو ٹکے منگدا پھرے روپیہ منگدا پھرے او نہیں بلکہ کئی ایسے بھی نے جنہ دا اللہ ذوالجلال نے قرآن پاک دے اندر اس انداز نال تذکرہ فرمایا اللہ فرماندے نے تہاڈا مال جیڑا ہے او مال خرچ کنج کرنا للفقراء الذین احصروا فی سبیل اللہ لا یستطیعون ضربا فی الارض یحسبهم الجاہل اغنیاء من التعفف تعرفهم بسیماهم لا يسألون الناس الحافا لوگ سمجھ دینے لوگ سمجھ دے جنوں ساڑی زبان سفید پوش طبقہ کیا جاندہ ہے ضرورت بھی ہے وے حالات ایسے نے کہ گھر روٹی نہیں پوری ہوندی اور خاص کر کے پچھلے سال کرونا دے جدوں معاملات پیدا ہوئے نے اللہ ساڈے حال تے رحم فرما دے ایسے ایسے گھرانے دیکھن چاہے نے کہ جڑے بظاہر بڑے اچھے کھان پین والے محسوس ہوندے سن لیکن بنیادی طور تے گھر دی کیفیت ایسی کہ دو ڈنگ دی روٹی تو مجبور ہو چکے سن قرآن نے کیا لا یسألون الناس الحافا جڑے مگر دوڑ دوڑ کے تواڈے کو منگن کپڑے کھچ کھچ کے منگن تواڈے کو سوال کر اصل سوالی اے نہیں اللہ فرماندے نے لا یسألون الناس الحافا او لوکاں نو چمٹ کے منگ دے بھی نہیں ہوندے بھی ضرورت مند نے تے لوگ سمجھ دے نے اے بڑے کھاندے پیندے لوگ نے لیکن حقیقت دے اندر مجبور ہوندے نے پریشان ہوندے نے لا یسألون الناس الحافا لوکاں نو چمٹ کے سوال نہیں کر دے انج دے لوکاں نو آپ لب کے تے انہاں دی خدمت کرن دی کوشش کریا کر زمین تے انسان راضی ہون گے عرش تے رحمان راضی ہو جائے گا کرو مہربانی تم اہل زمین پر کرو مہربانی تم اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر اپنے آپ نو اس چیز دا پابند کر لو کہ اللہ نے مینوں مال و دولت عطا فرمایا پہلی گل تے سمجھو کہ سوال کرنا ایڈی اچھی چیز نہیں نبی علیہ السلام نے فرمایا کہ جس بندے نے سوال کرنا معمول بنا لیا کچھ موقع ایسے ہیں نے مثال دے طور تے کسے دی ضمانت دے دیتی جی دی ضمانت دیتی وہ بندہ نس گیا نکل گیا اے قابو آ گیا ہن اے
جدی ضمانت دیتی ہے اینا بھار ہے یا اینے پیسے نے کہ اے خود ادا کرن دے قابل نہیں، ہن اے دے کول اینی کو گنجائش ہے، اجازت ہے کہ لوگاں کو سوال کر سکتا ہے جی میرے تے ضمانت پہ گئی ہے، چٹی پہ گئی ہے تے میرے نہ تعاون کرو، خدمت کرو۔ ایس بندے نو اجازت ہے کدوں تک؟ جدوں تک اے دے پیسے پورے نہ ہو جان۔ گھر دے اندر کھان پین واسطے سامان نہیں، اہل و عیال زیادہ نے، کمائی دے ذرائع گھٹ نے، نہیں پوری پیندی، سوال کرن دی اجازت کدوں تک؟ جدوں تک دو ڈنگ دی روٹی کھان دی گنجائش پیدا ہو جائے تے جوڑن والے پاسے نہ پہ جائے بھی ہن جوڑی جانا ہے۔ نبی علیہ السلام نے تو منع فرمایا، اور آپ نے فرمایا جیڑا آدمی مسلسل مال جوڑن واسطے، جمع کرن واسطے آنا چاہیے جویں دا بھی آ جائے، زیادہ تو زیادہ تسی ویندے نہیں جے، اخبارات چاہتا رہندا ہے، میڈیا تے آندا رہندا ہے۔ پچھلے دنوں ایک فقیر ایکسیڈنٹ ہویا، لوگاں نے انہوں پھڑیا، او دی جیب چوں سینکڑوں نہیں، ہزاراں نہیں، شاید لکھاں تک پیسے نکلے نے، اور اپنی بیچارے دی حالت اے کہ اج معلوم ہوندا ہے کہ اینو دو ڈنگ دی روٹی بھی کھان واسطے میسر نہیں آوندی، یعنی صرف لالچ ہے کہ پیسہ جمع کرنا ہے، مال اکٹھا کرنا ہے۔ آمنہ دے لال علیہ السلام فرماندے نے جیڑا بندہ صرف دولت دا لالچ لے کے مال اکٹھا کردا تے مسلسل سوال کردا رہندا، فرمایا قیامت دے دن اللہ دے دربار وچ اس حالت وچ آئے گا کہ او دے چہرے تے گوشت ہی نہیں ہوئے گا، ہڈیاں دا ٹانچہ بن کے اللہ دے دربار چ پیش ہوئے گا، اے دے چہرے تے گوشت نہیں ہوئے گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے ہر بڑی تو بڑی، چھوٹی تو چھوٹی چیز دی رہنمائی فرمائی۔ ایک موقع تے نا نبی علیہ السلام کو کچھ مال سی، حضرت حکیم بن حزام رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام کو لائے، آ کے سوال کیتا۔ خود حکیم بن حزام فرماندے نے میں نبی علیہ السلام کو سوال کیتا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے مینوں عطا فرمایا، کچھ نہ کچھ مال دیتا، میں پھر منگیا، نبی علیہ السلام نے پھر دے دیتا، میں پھر منگیا، نبی علیہ السلام نے پھر دے دیتا، تے نال فرمایا، آپ فرماندے نے حکیم گل سن، نفس دے لالچ وچ آ کے بندہ جدو مسلسل سوال کردا تے اللہ اے دے وچوں برکتاں اٹھا لیندے نے۔ تے نالے حکیم بن حزام اگلی گل اے وے کہ اے جیڑا ہاتھ یعنی کیڑا دین والا، اے جیڑا ہاتھ اے بہتر ایسا ہاتھ نالوں، سوال کرن والے نالوں عطا کرن والا ہاتھ جیڑا اے بہتر ہے۔ کی میرے پاک پیغمبر نے تربیت فرمائے، پہلی گل تے اے وے ایویں سوال کرنا ہی نہیں چاہیے، بڑی مجبوری ہو جائے اپنی ضرورت پوری کرن واسطے کسے حد تک اجازت بندہ سوال کر سکدا ہے۔ تے جناب حکیم بن حزام نے میرے پاک پیغمبر علیہ السلام دی گل نو ایسا پلے بنیا، پتہ کی آندے نے اللہ دے پیارے نبی جی مینوں اللہ دی قسم ہے جس رب نے تانوں حق تے سچ نبی بنا کے بھیجیا، اج دے بعد میں کسے کولوں سوال نہیں کراں گا۔
اج دے بعد سونےو میں کسے کولو سوال نہیں کرانگا۔ اور واقعتاً جناب حکیم بن حزام نے ساری زندگی کسے دے سامنے ہاتھ نہیں پھیلایا، بلکہ آندے نے کہ جدوں نبی پاک دنیا تو رخصت فرما گیا، حضرت ابو بکر دا دور خلافت آیا، آپ نے حکیم بن حزام نو کچھ تحفہ کو عطیہ دین دی کوشش کی تھی، انکار کر دیتا، کہنے لگے میں نبی پاک نال وعدہ کیتا ہے۔ حضرت عمر دا دور خلافت آیا، انہاں بھی کچھ دین دا ارادہ کیتا، کوشش کی تھی، حکیم بن حزام نے ایتھوں بھی لین تے انکار کر دیتا، حالانکہ اے دے مقابلے دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام آپ دی ایک حدیث مبارکہ بھی نوٹ فرما لو، خود سیدنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ، نبی علیہ السلام نے کوئی چیز بطور تحفہ حضرت عمر نو دین دی کوشش کیتی یا ارادہ فرمایا۔ حضرت عمر عرض کردے نے حضور جیڑا اے دا حقدار ہے نا، ضرورت مند ہے، اے انہوں دیو۔ تے نبی علیہ السلام فرماندے نے عمر وصول کر لینا چاہیے جیڑا بغیر منگن تو ملے، جیڑا بغیر منگن تو بغیر سوال کرن تو اگر کوئی بندہ پیار نال تہاڈی خدمت کردا ہے، محبت نال تہاڈی خدمت کردا ہے، نبی علیہ السلام نے فرمایا وصول کر لو، دل مننے تے اپنے آپ تے خرچ کر لو، نہ مننے تے اللہ دے راہ وچ صدقہ دے دیو۔ ہن ایتھے ساڈے کئی علماء کرام انہاں دی کیفیت تے عادت طبیعت اگر کسی نے کوئی خرچ کرن دی کوشش کیتی ہے، انہیں نہیں جی سانو رب دا دیتا بڑا ہے، کوئی بڑا ہے پر او دے کولو وصول کر کے کسے ماڑے نو دے دے، کسے غریب نو دے دے، یعنی اے گل خود آمنہ دے لال علیہ السلام نے بیان فرمائی۔ آپ فرماندے نے عمر بغیر سوال کرن تو بغیر منگن تو اگر کوئی عطا کرے او دے کولوں وصول کر لو، نہ طبیعت اپنے آپ تے خرچ کرن تے مننے، کسے ماڑے غریب تے خرچ کر دیو، اللہ توانو اجر عظیم عطا فرما دیں گے۔ اس واسطے پہلی گل تے اے سوال کرنا بغیر ضرورت دے مناسب نہیں، تے دوسری گل اے اگر کوئی سائل تواڈے دروازے تے سوالی بن کے آیا، ضرور او دے نال تھوڑا کرو تے بھاویں زیادہ تعاون کرو، او دی خدمت کرو، او دی عزت کرو، او دی حوصلہ افزائی کرو، کدوں تک؟ جدوں تک وہ اپنے پیراں تے کھڑا نہیں ہو جاندا۔ تے کئیاں نو رب نے دیتا بھی بڑا ہوندا ہے، لیکن خرچ کرن دی رب توفیق کسے کسے نو عطا فرماندے نے۔ اللہ اللہ خرچ کر، دین والا ہاتھ جیڑا نبی علیہ السلام نے فرمایا نا، اینو ہمیشہ سامنے رکھنا چاہیے۔ خدمت کرو، آئے گئے دی خدمت کرو، مسافران دی خدمت کرو، مہماناں دی خدمت کرو۔ میں ایک واقعہ بڑا عجیب پڑھیا، ایک آدمی نا عرب دے صحرا دے اندر کتے گم ہو گیا، رستہ نہیں سی مل رہا، پریشانی دا عالم ہے۔ دور صحرا دے اندر ایک چونپڑی کٹیا نظر آئی، ادھر نو ٹر پیا، باہر کھلو کے آواز دیتی جی میں مسافر ہاں، بھوک لگی ہے تے سائل ہاں، مہربانی کرو مینوں کو کھانا شانا کھوا۔ اندروں ایک بی بی صاحبہ نکلیاں، ویکھیا بھی واقعی مسافر ہے، پریشان حال ہے، جنہیں جوگی ایسی طاقت دے مطابق کھانا او دے سامنے لیا رکھیا، کھانا کھا کے فارغ ہو رہے ہیں، اتو بی بی دا خاوند آ گیا، کہنے لگا کون ہے؟ کہنے لگی مسافر ہے بچارا، بھوک لگی ساسو۔ انہیں ایسا مسافراں دا ٹھیکہ لیا، جیڑا مسافر ہوندا ادھر نو منہ چک لیندا، جا بھجا اپنا کام کر جا کے۔ اگلے دن لب دیا صحرا چو
ایک اور چونپڑی او دا جا دروازہ ویکھیا، دروازے تے کھلو کے آواز دیتی جی میں مسافر ہاں، بھوک لگی ہے۔ اندروں بی بی صاحبہ نکلیاں، بی بی صاحبہ کہن لگی ایویں ساڈے بوہے تے آ گیا، ساڈے کول کھوان پیان دا رواج کوئی نہیں ہے، جا اپنا کام کر جا کے، اساں کو سارے جہان دا ٹھیکہ لیا۔ تے جیڑا او دا خامن سی نا آیا، ویکھیا مسافر حقدار ہے، بیچارہ بھوک لگی سو، انہوں بٹھایا، جنہیں جو گئے سی خدمت توازو کیتی۔ مہمان مسکرا پیا، وہ کہنے لگا بھی ہسن دی وجہ نہیں تیری سمجھ آئی، کیوں ہس پیا؟ کہنے لگا جی ہسنا کی ہے، کل ایک چونپڑی چ میں گیا میں ایک گھر، وہ بی بی بڑی چنگی سی تے بھائیا بڑا اترا نکلیا، انہیں مینوں بڑیاں جھڑکاں دتیاں نے، بڑا پریشان کیتا۔ تے اج میں ویکھیا اج بی بی بڑی کپتی ہے تے بھائی ہوری بڑے چنگے نے، عجیب اتفاق ہے۔ تے بھائیا ہس کے آندا او کل جیڑے گھر گیا سے نا او بی بی میری بہن ہے۔ نسلاں تے بھی گل مکدی جے، نسلاں تے تربیت دا بڑا اثر تے فرق ہوندا ہے۔ کہن لگا او میری بہن ہے، تے او جن نے تینوں جھڑکا مار کے بجایا سی نا او اے دا بھرا ہے، جن نے جھڑکا مار کے بجایا او اے دا بھرا ہے۔ یعنی انسان دے دل اندر ایسی نرمی ہونی چاہیے، اخوت محبت دا انداز ہونا چاہیے۔ دروازے تے کوئی سائل چل کے آ جائے انہوں جھڑکنا چاہیے، بلکہ کوشش کرو خود اپنے ہتھی او دی خدمت کرو، تعاون کرو۔ حضرت نعمان بن حارثہ رضی اللہ تعالی عنہ آخر عمر چ جا کے نا نابینے ہو گئے سن، اکھاں دی بینائی ختم ہو گئی، جی میں بعض اوقات ہو جاندہ ہے وڈیری عمر دے لوگاں چ بینائی ختم ہو گئی۔ حضرت نعمان جس جگہ تے بیٹھتے سن اس جگہ تو لے کے تے باہرلے دروازے تک انہیں ایک رسی بنائی سی، یعنی ایک رسی اندر جتھے آپ بیندے سن اتھے، اور دوسرا سرا باہرلے دروازے تک، تے کول اپنے کھجوراں دا ٹوکرا رکھیا سی۔ سبحان اللہ، اینا لوگاں دیاں عظمتاں دے کیا کہنے۔ جیڑا کچھ سائل آندا سوالی آندا نا، آپ کھجوراں پھڑ دے تے اس رسی دے نال نبینے سن نا، اس رسی دا سہارا لے کے دروازے تک جاندے تے سوالی نو جا کے اپنے ہتھی کھجوراں عطا کر دے۔ گھر والے آندے حضرت اسی جو ہے ماں تواڈے بچے نے، پتر نے، تیاں نے، نوہاں نے، تے انہاں نو کہہ دیا کرو اسی جو حاضر ہاں۔ فرمان لگے میں آمنہ دے لال علیہ السلام کولوں سنیا یار اے گلاں تے اصل دے اندر زندگی دا مقصد نے ساڈا، اینا گلاں نو اپنی زندگی دا مقصد بنا لئیے۔ پیارے پیغمبر علیہ السلام دا صحابی نعمان بن حارثہ فرما رہے نے میں آمنہ دے لال علیہ السلام کولوں سنیا جیڑا بندہ اپنے ہتھیں کسے تے خرچ کردہ، ہتھی جا کے دیندہ، میں اتنی تکلیف کر کے کیوں دروازے تے آپ جانا؟ نبی علیہ السلام نے فرمایا اپنے ہتھاں نال کسے سوالی نو دیندہ، کسے مسکین نو عطا کردہ، اللہ اس بندے نو بری موت تو بچا لیندے نے، بری موت تو اللہ اس بندے نو بچا لیندے نے۔ یعنی نبی علیہ السلام نے اپنے غلاماں دی تربیت فرمائی ہے، فرمایا اپنے دروازے تے آن والے سوالیاں نو خالی واپس نہ لٹایا کرو۔ اور آئیے ذرا قرآن دے کا اور مقام سماعت فرمانا، اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر علیہ السلام اعلان فرما دیو لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب ولکن البر من آمن باللہ والیوم الآخر والملائکۃ والکتاب والنبیین وآتى المال علی حبہ ذوی القربى
والیتاما والمساکین وابن السبیل والسائلین وفی الرقاب وَأَقَامَ الصَّلَاةَ وَآتَى الزَّكَاةَ وَالْمُوفُونَ بِعَهْدِهِمْ إِذَا عَاهَدُوا وَالصَّابِرِينَ فِي الْبَأْسَاءِ وَالضَّرَّاءِ وَحِينَ الْبَأْسِ أُولَئِكَ الَّذِينَ صَدَقُوا وَأُولَئِكَ هُمُ نبی علیہ السلام تے قرآن نازل ہو رہا. اللہ ذوالجلال فرماندے نے نیکی صرف اے ہی نہیں کہ اپنا چہرہ بیت اللہ دی طرف کرو یعنی نماز ادا کرو، حالانکہ ہے یہ بھی بہت بڑی عبادت ہے، نیکی ہے. وَلَٰكِنَّ الْبِرَّ مَنْ آمَنَ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ، نیکی اے بھی ہے اللہ تے ایمان لے آندا جائے، آخرت دے دن تے ایمان لے آندا جائے، ملائکہ کتاباں تے نبیاں تے ایمان لے آندا جائے. اگے کی ہے وَآتَ الْمَالَ عَلَىٰ حُبِّهِ ذَوِي الْقُرْبَىٰ وَالْيَتَامَىٰ وَالْمَسَاکِینَ وَابْنَ السَّبِیلِ. فرمایا اپنا مال اللہ دی راہ او دی محبت اندر خرچ کرو، کدے تے ذوی القربیٰ اپنے قریبیاں تے خرچ کرو، رشتہ داراں تے خرچ کرو. نبی علیہ السلام نے فرمایا اپنے رشتہ داراں تے خرچ کرو تے ڈبل ثواب ملے گا، ڈبل اجر ملے گا. ایک اجر خرچ کرن دا، دوسرا اجر اپنے رشتہ داراں صلہ رحمی کرن دا اجر ملے گا. اور حضور علیہ السلام فرماندے نے والیتاما یتیماں تے خرچ کریا کرو، والمساکین مسکیناں تے خرچ کریا کرو، وابن السبیل مسافراں تے خرچ کریا کرو. یہ ساریاں چیزاں بیان کر کے پھر الگ اللہ نے فرمایا وَالسَّائِلِينَ، تے جیڑا تواڈے دروازے تے چل کے آ کے سوال کرے انہاں تے بھی خرچ کریا کرو. جیڑا دروازے تے چل کے آ کے خرچ تواڈے کولوں سوال کردا، بندے نو تے رب دا شکریہ ادا کرنا چاہیدا. اللہ تیرا شکر ہے تو مینوں دین والا بنایا، منگن والا نہیں بنایا. جے رب عطا کرے تے آکڑ تے فخر نہ کریا کر. آندے نے گھر دے قریب مسجد سی، بڑی عالی شان کوٹھی. مسجد دے امام صاحب کہنے لگے بھی چلو مسجد دا کوئی کام شم کرنا چاہیے تے چلو اور بھی لوکاں نو آکھی دا، اے چوری صاحب نو بھی جا آکھی ہو سکتا ہے، اچھی بھاری سامی ہے تو ہو سکتا ہے کوئی بھی تعاون کر دیں. چلے گئے جا بوا کھڑکایا، جی کدھر آئے ہو؟ انہیں جی مسجد چوں آئے ہیں، وہ مسجد دا کام شام ہونے والا ہے، کوئی لینٹر شینٹر پہنا والا ہے. انہیں ہم مسیتوں آئے ہو تساں تے کہہ کے بانگا سارے کان پکا چھڑے نے. ایک دور ہوندا سی جدوں لوگ مسجد دے قریب اپنا گھر لینا سعادت سمجھدے سن. اور اس معاش پچھلے دنوں اخبارات دے اندر چھپیا ہے کہ ایک بڑی شخصیت نے فجر دی اذان تے مسجد دے اندر پابندی لگوان دا آرڈر جاری کیتا ہے کہ میری نیند خراب ہوندی. اے دے اندر جتھے دین تو دوری دا عنصر پایا جاندا ہے اوتھے ساڈا علماء دا بھی کچھ بہت بڑا، کچھ نہیں بہت بڑا قصور ہے کہ مسجد دے ہمسائے کنا نو ہاتھ لان لگ پے. ادھروں آیا کٹے دا اعلان، ادھروں آیا بچے دا اعلان، ادھروں آیا مرغی دا اعلان. ہمسائے پریشان نہ ہون تے کی ہون. کہن لگے ہو تساں تے سپیکر لانا ساڈے کان پکا چھڑے، جاؤ بھج جاؤ. مولوی صاحب ذرا سیانے سن، انج ہاتھ کر کے نہ اگے
کہنے لگے جی آئے تواڈے در تے چل کے آئے ہیں، کچھ تعاون کرو۔ غصہ چڑھیا سی، یہ ہاتھ تے تھک سٹ دیتا، کہنے لگا جاؤ میرے والوں حصہ ہے۔ مولوی صاحب ذرا حوصلہ مند سن، ساڈے ورگے لوگ ذرا چھوٹے حوصلے دے ہوندے نے، مولوی صاحب ذرا حوصلہ مند سن۔ دوسرا ہاتھ کہہ اگے کر کے نا فرمان لگے او تے ساڈا حصہ سی، اے رب دے نام دا دے چھڑو۔ اکھاں کھل گئیاں، پتہ نہیں کیڑے ویلے دل تے چوٹ لگ دی ہے تے رب دل دی دنیا بدل دیندے نے۔ اکھاں کھل گئیاں تے جنہ اکھاں چ نفرت دے شعلے جل رہے سن، کہن لگا تساں میریاں اکھاں کھول دتیاں نے، ہن تانوں منگن دی لوڑ نہیں، ہن رب دا گھر میں ہی بناواں گا۔ پتہ نہیں کیڑے ویلے دی منہ نکلی گل، رب اس گل چ اتنی تاثیر پیدا کر دیندے نے، اتنا اثر پیدا فرما دیندے نے۔ اس واسطے دروازے تے آئے سائل نو خالی موڑنا، بولو خالی موڑنا۔ اور قرآن پاک نے دوسرے مقام تے اعلان فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ۔ دروازے تے آئے سائل تے فقیر نو چھڑک کے واپس نہیں موڑنا۔ اللہ اللہ میرے بھائی میرے برادر تے جنہ لوگاں نے واقعاتا نہیں سمجھیا، اللہ نے سانو مال و دولت دی فراوانی عطا فرمائیے۔ حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ بہت بڑے حدیث دے عالم نے اور خادم نے، امام المحدثین نے، اور تاجر سن، بہت بڑے تاجر سن، سرمایہ دار سن، کاروبار کرتے سن۔ ارادہ کر لیا کہ نفلی حج، فرضی حج تے کیتا ہی ہے، نفلی حج کر لئیے، خادم نال نے، کھان پین دا سامان نال لیا تے حج واسطے ٹر پے۔ سفر کردیاں راہ جاندیاں ایک جگہ تے خادمہ نے دسیا کہ او جڑے مرغے اسی نال لے آندے نا بوقت ضرورت کھان واسطے استعمال کرنے واسطے، ایک مرغا مر گیا ہے۔ خادمہ نے روٹین دے مطابق باہر روڑی دے سٹ دیتا، کچرے دے سٹ دیتا۔ امام صاحب دی عادت سی بھی باقی ساتھی اگے ہوندے سن سفر چ، آپ پیچھے ہوندے سن۔ امام صاحب رحمت اللہ علیہ نکلے، رات دا ویلا تے جیڑا مرغا اونا روڑی تے سٹیا سے، رات دا اندھیرا چھا گیا۔ ایک خاتون خانہ چہرہ تے بدن اپنا چھپایا، اس مری مرغی نو اٹھا کے اپنی بکل دے اندر لے کے ٹر پئی۔ امام صاحب دی نظر پئی، فرمان لگے بی بی اے تے مری مرغی ہے، حلال نہیں اے تے حرام ہے، جائز نہیں اے تے نجائز ہے، تے کیوں حرام کھانا چاہندے ہو؟ کہن لگی میرے خامد نو جبرن ظلمن قتل کر دیتا گیا، میریاں نکیاں نکیاں معصوم بچیاں بھکھیاں بیٹھیاں نے، تے میں اس حالت وچ آ گئیاں کہ جدو حرام تے مردار کھانا بھی بندے واسطے جائز ہو جاندا، میں جان بوجھ کے نہیں خوشی نال نہیں لے کے جا رہے، میں اپنے بچیاں دا پیٹ پالن واسطے، پیٹ دی جہنم دی اگ ٹھنڈی کرن واسطے میں اپنے بچیاں واسطے لے کے جا رہی ہوں۔ امام صاحب نے اپنے خادماں نو بلایا، فرمان لگے گل سنو کنا کو سامان ہے تواڈے کول؟ جی سارا گن کے دسیا اے سامان ہے، اے کھان پین دا سامان ہے، اے ساڈے کول سفر واسطے کو درم و دینار نے۔ فرمان لگے واپسی تک کچھ سامان اپنے کول رکھ لو جدے نا سی باوقار باعزت طریقے نہ واپس گھر پہنچ جائیے، تے باقی سارا سامان جیڑا اس بیوہ خاتون دے بچیاں دے حوالے کر دیتا جائے۔ میں سمجھنا وا نفلی حج نالوں انہاں دی خدمت کرنا کئی درجے بہتر ہے۔
رب توفیق عطا فرما نفلی حج بھی کرو، اللہ توفیق عطا فرما دے تے نفلی حج بھی کرو، عمرے بھی ادا کرو، لیکن اے دے نال نال اپنے علاقے تے محلے دے غریباں تے نظر رکھو، سائلین تے نظر ضرور رکھیا کرو کہ اللہ ذوالجلال نے تینو مال و دولت دی فراوانی عطا فرمائی ہے۔ امام ذہبی رحمت اللہ علیہ دا ایک واقعہ میں بڑا عجیب پڑھیا ہے، آندے نے کہ امام ذہبی رحمت اللہ علیہ نے الکبائر دے اندر نقل فرمایا کہ ایک علوی خاندان دی عورت اپنا علاقہ چھڈیا، وافر اللہ نے مال و دولت عطا فرمایا سی، خاوند فوت ہو گیا، کمان والا کوئی نہیں، سر تے قرضہ بے شمار ہے، تے جان دے نا جس میری بہن دے سر تو خاوند دا سایہ اٹھ جائے، کسے میری بہن نو اللہ اس امتحان چ مبتلا نہ کرے جدے سر تو شوہر دا سایہ اٹھ جائے او دی دنیا ویران ہو جاندی ہے، انج سمجھو او تخت تو ڈگ پیندی ہے، حکومتاں مک جاندیاں نے، خاوند فوت ہو گیا، ہر پاسے قرضے لین والے آ دروازہ کھٹکھٹاندے نے، جوان بچیاں یتیم تے پریشان نے، رات دے اندھیرے اندر انہیں اپنا علاقہ چھڈیا، اپنا علاقہ چھڈ کے کسی دوسری بستی اندر جا کے رہن دا ارادہ کر لیا، میں کنا دے قرضے ادا کران گے، چلو کم از کم فی الحال اپنی عزت بچاواں، رات دی تاریکی اندر نکلے، اگلے پنڈ پہنچے، ایک ویران جئی مسجد ہے، مسجد دے اندر جا کے اپنی جوان بیٹیاں نو بٹھایا تے پتہ کیتا کہ شہر دے اندر کوئی بندہ ایسا مل جائے جڑا ساڈی کو خدمت کر دے، میرے بچیاں دا پیٹ پالن واسطے تعاون کر دے۔ دسن والیاں دسیا کہ شہر دا میر جیڑا ناظم جیڑا ساڈی زبان نمبردار کہہ لو مسلمان ہے، او دے دروازے تے جاؤ، ہو سکتا تو انہاں کو تعاون کر دے، اور مسلمان دے بعد او دا نائب جیڑا وہ ایک عیسائی ہے، اگر مسلمان کو تعاون مل جائے فبیہا، نہ ملے تو پھر ادھروں پتہ کر لو۔ گئی جا کے اپنی رودال سنائی، کہن لگی میں مجبور ہاں، پریشان ہاں، میریاں جوان بیٹیاں مسجد دے اندر نے، میں علوی خاندان دی عورت ہاں تے مجبور ہو کے تواڈے دروازے تے آئی ہاں، میرے نال کو تعاون کرو، خدمت کرو۔ وہ کہن لگا تیرے کول کی دلیل ہے تو علوی خاندان دی عورت ہے؟ پہلے کوئی دلیل لیا پھر تیری خدمت کراں۔ مجبور بیچاری کتھوں دلیلاں تلاش کر دی پھرے، ہن سوچیا پیٹ دی اگ تے بجانی ہے، دوسرے دے دروازے تے جا پہنچی، بعد آندے نے مجوسی سی، دروازے تے جا پہنچی، کہن لگی میں علوی خاندان دی عورت ہاں، اے میرے گھر دے حالات نے، میریاں یتیم بچیاں مسجد دے بے یارو مددگار بیٹھیاں نے، میرے حال تے رحم کرو، میرے نال کوئی تعاون کرو۔ انہیں بچیاں نو اپنیاں بچیاں نو بھیج کے مسجد چو انہاں بچیاں نو اپنے گھر بلایا، عزت دیتی، احترام دیتا، کھان پین دا سامان دیتا، تے گھر جدو آیا نا اپنی بیوی نو کہن لگا اللہ والیے اے علوی خاندان دی عورت آندی ہے کہ میں علوی خاندان دی عورت جے تے واقعی یہ مسلمان نے، تے واقعی علوی خاندان دے نے، تے واقعی محمد مصطفیٰ دے غلام نے صلی اللہ علیہ وسلم، تے میں سنیا انہاں دیاں راتاں رب اگے روندیاں گزریا کر دیاں نے، میں سنیا
جے اے واقعی الوی خاندان دی عورت ہے تے میں سنیا جڑے محمد دے غلام نے انہاں دیاں راتاں مالک دے سامنے روندیاں گزریا کر دیا نے اج ویکھنا رات انہاں دی کیویں دی گزر دیے تے نالے یار عام بندہ ہوئے او تے پھر بھی شاید سستی کر جائے تے جنوں مجبوریاں نے آ گھیرے آئے جنوں پریشانیاں نے آ ستایا او تے راتاں نو جاگ جاگ کے اپنے مالک اگے ترلے تے منتاں کر دینے اے ماں بھی تے بیٹیاں بھی وضو کر لیا تے مالک اگے کھڑیاں ہو گئیاں وضو کر لیا مسلے تے کھڑیاں ہو گئیاں نے تے قرآن دے اینا لفظاں دی تصویر تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون۔ اگرچہ ایک بات ذہن چ رکھو ساڈے نزدیک خواب دی کوئی حیثیت نہیں، سچا بھی ہو سکتا ہے جھوٹا بھی ہو سکتا ہے صحیح بھی ہو سکتا ہے غلط بھی ہو سکتا ہے، خواب صرف نبی دا ٹھیک ہوندا ہے صحیح ہوندا ہے کیونکہ نبی دا خواب اللہ دی وحی ہویا کرتا ہے، ساڈا خواب صحیح بھی ہو سکتا ہے غلط بھی ہو سکتا ہے، لیکن کسے موقع تے رب العالمین دکھانا بھی چاہتے دکھانتے قادر نے۔ رات انج گزری ادھروں خواب دے اندر او مسلمان پنڈ دا چودھری ستا تے خواب آیا کہ قیامت قائم ہو گئی ہے تے ویکھیا ایک بڑی عالی شان ہستی آ گئی ہے، کون؟ محمد صلی اللہ علیہ وسلم تے اے ایک بڑا عالی شان محل ویندا آندا حضرت اے محل کدا؟ آپ فرماندے نے مومن دا ایک مسلمان دا، آندا جی میں بھی مسلمان ہاں، آپ فرماندے نے کوئی دلیل لے کے آ، کوئی دلیل لے کے آ، جے الوی خاندان دی عورت کولوں دلیل منگیا حالانکہ ضرورت مند سی پریشان سے کوئی دلیل لے کے آ تے میں قربان جاواں ادھروں اے نال اے موقع انج نہ انج دی گفتگو اور ادھر او مجوسی جیڑا خواب دے اندر او بھی ویندا کوئی عالی شان محل تے آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام تشریف لے آئے نے او ہوئی خوبصورت محل او بھی ویندا اچانک دی اکھ کھلی چودھری صاحب دے جلدی نال کہن لگا مسجد دے وچوں انہاں جوان بیٹیاں نو با عزت لے آندا جائے انہاں آکھیا جی او تے پتہ کیتا او تے فلاں چودھری صاحب دے ڈیرے تے ٹر گئیاں نے ملاقاتاں کیتیاں کہن لگا میرے کو پیسے للہ درم و دینار للہ او عورتاں چونکہ مسلمان نے انہاں نو میرے گھر بھیج دے کہن لگا نہیں اے تے ہو ہی نہیں سکدا جیڑا محل رب نے تینوں وکھایا رب نے مینوں بھی وکھا دیتا ہے او کہن لگا تو مجوسی ہے غیر مسلم ہے تے تیرا محل نال کی تعلق انہیں آکھیا یار تینوں پتہ ہی نہیں لگا انہاں دا راتاں دا رونا رب دے سامنے ترلے کرنا اللہ دے سامنے عاجزی کرنا انہاں دی راتاں دی نماز نے سانو اتنا متاثر کیتا ادوں تک اسی ستے نہیں جب تک سارے ٹبر نے نبی دا کلمہ نہیں پڑھ لیا دروازے تے آیا تے کوئی مالدار بھی ہوئے مجبور ہو کے آ جائے پریشان ہو کے آ جائے تے انہوں دروازے تو خالی واپس نہ لوٹاؤ او دے آن دی کوئی قدر کرو کوئی مول پاؤ او دے نال محبت دا اظہار کرو اس واسطے کہ رب نے تو انو دولت تے مال دی فراوانی عطا فرمائی ہے اور نبی علیہ السلام نے معاشرے دے اندر زندگی گزارن دے ایک ہوئی
قانون اصول آپ نے وضع فرمائے نے اور امت واسطے نبی علیہ السلام نے نمونہ بنائے نے. اللہ کو دعا ہے اللہ سانو سارے کتاب و سنت دے مطابق زندگی بسر کرنے دی توفیق نصیب فرمائے.